فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي زدني علما رب زدني علما قال النبي صلى الله عليه وسلم ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة وقال النبي صلى الله عليه وسلم الفقراء أمتي ملوك آل الجنة وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ہمیشہ کے لیے رہنا نہیں اس دار فانی میں، جو کچھ کرنا ہی کر لے 4 دن کی زندگانی میں۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں تو
ڈالو خود محمد کی غلامی کا. صاحب صد اعزاز و تکریم، علماء امت، شرفاء ملت، قابل احترام نوجوان ساتھی، قابل احترام میری اسلامی مائی اور بہن، اللہ تعالی تمام مسلمانوں کو آقا نامدار احمد مجتبی محمد مصطفیٰ سروری کائنات سرداری دو عالم آمنہ دلال محبوب ذوالجلال مفخر موجودات سید المرسلین شفیع المذنبین رحمت للعالمین مراد المشتاقین راحت للعاشقین دے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرمائے. اللہ تعالی تساں بزرگاں نیکاں لوکاں دا چل آون اس بابرکت اجلاس کے اندر شرکت فرماون منظور اور مقبول فرماوے. اللہ تعالی اس ناچیز پر تقصیر انسان کو حق بات سمجھاون دی توفیق عطا فرماوے. تساں بزرگاں نیکاں لوگاں کو اللہ تعالی حق میں سمجھن دی توفیق عطا فرماوے. سمجھاون سمجھن تو بعد اللہ تعالی تمام مسلمان مرد عورت کو عمل صالح دی توفیق عطا فرمائے. الحمدللہ ثم الحمدللہ اس ذات کریم دا اساں جیاں بیکار ناکارہ بدیاں دے عظیم احسان کہ جس ذات اسالی حصہ وچ ایسا نبی عطا فرمائے جو آدم سے لے کر عیسیٰ علیہ الصلاۃ والتسلیم تک کسی قوم کسی امت کو نصیب نہیں ہویا. سارے آنکھوں الحمدللہ. ہر نبی علاقے دا نبی، قصبے دا نبی، موضع دا نبی، قوم دا نبی، اللہ نے اسا کو ایسا نبی عطا فرمائے جو خدا دی پوری خدائی دا نبی. جب تک اس خدا دی خدائی چل سی مصطفیٰ دی مصطفی بھی ساتھ چل سی. آج محمد عربی نبی علیہ الصلاۃ والتسلیم، کل نبی، قیامت تک مصطفیٰ کریم نبی. جب کل قیامت دی دن تمام انبیاء دا نبوت ختم ہو سن، آمنہ دے لال دی نبوت دا آغاز ہو سی. جب کل قیامت دے دن تمام انبیاء نفسی نفسی دے عالم وچ ہو سن، ایک آمنہ دا لال ہو سی، عبداللہ دا بال ہو سی، زہرا دا ابا ہو سی، حسنین کریمین شریفین دا نانا ہو سی، صدیق دا داماد ہو سی، خدا دی دربار ہو سی، مقام محمود ہو سی، محمد سر بسجود ہو سی. فرمے سی امتی امتی امتی. میرے محترم، یہ کون مصطفیٰ اس قدر با وفا ایسے مشکل وقت کے اندر جبکہ پیغمبر اپنے امتیوں کو جواب دیے کھڑے ہو سن. خدا دی خدائی دی اندر واحد سیدہ طاہرہ آمنہ دا لال ہو سی، جو اسا تساں گناہگار روح سیاہ منہ سیاہ امت دے فکر
خدا دی دربار سر مسجود ہو کے فرماری حسن امتی امتی. میرے محترم، بہت دکھ دی بات عرض بیٹھا کردہ، ایسا غلط دور جس دور دا پتر اپنے پیو کو نہیں پہچان سکتا، جس دور دے بیٹے نے اپنی صحیح ماں کو ماں نہیں سمجھا، جس دور دے سگے بھائی نے اپنی سگی بہن دے مقابلے وچ نقلی بہنا کھڑا کیتا، جس دور دے بھائی نے سگے بھائی کو چھوڑ دیتے نقل بھائی دی طرف تراغے دے، مصنوعی بھائی بنائے ہوئے. میری محترم، بہت خوش قسمت ہو انسان ہے ہی دور دے اندر جس انسان کو اپنے خدا حقیقی مربی دی پہچان نصیب ہوئی ہے، اپنے محسن سید الکونین شافی موصف جس نبی دے صدقے ہی دنیا تے ہی رنگ وچ وستے پئے ہیں، ہوں صحیح دی پہچان نصیب ہوئی ہے. میں سمجھے دا کہ وہ لوگ خوش قسمت ہیں، بہت قلیل جنہاں کو خدا رسول دی پہچان نصیب ہو. ورنہ آج 40 سال 80 سالہ زندگی مسلمان دی گزر گئی، ہر دنیا دی چیز دی پہچان کی تھی، اگر ہی بدقسمت مسلمان کو پہچان نہیں ہوئی خدا اور رسول دی پوچھدا ودے صبح شام نبی کون ہے. نبی اجر تئی ہی مسلمان کو اپنے نبی دی پہچان نصیب نہیں ہوئی کہ نبی کون. میری محترم، ٹوٹے پھوٹے چند الفاظ خدا اور رسول دی پہچان عرض کردہ تاکہ قیامت کے دن اپنا دامن صفا کرا. کہ کون ہے مصطفیٰ؟ سیدہ طاہرہ آمنہ دا بچڑا ہے، عبداللہ دا بیٹا ہے، وہب دا نواسا ہے، سیدنا عبد المطلب دا پوتا ہے، ام ہانی دا بھتیجا ہے. کون ہے مصطفیٰ؟ سید الشہداء حمزہ دا بھتیجا ہے، سیدنا عباس دا بھتیجا ہے. کون ہے مصطفیٰ؟ اما خدیجۃ الکبریٰ دا سردار ہے، اما عائشہ الصدیقہ دا سردار ہے، اما حفصہ ام حبیبہ دا سردار ہے، اما سلمہ اما میمونہ اما زینب دا سردار ہے. کون ہے مصطفیٰ؟ طیب طاہر ابراہیم قاسم دا ابا ہے، زینب رقیہ ام کلثوم فاطمہ دا ابا ہے، حسنین کریمین شریفین دا نانا ہے، صدیق دا داماد ہے، فاروق دا داماد ہے، عثمان علی شیر خدا دا سردار ہے. آدم دی اولاد چوئے، اللہ دی مخلوقات چوئے، بس او خالق ہے صحیح مخلوق ہے، او رازق ہے صحیح مرزوق ہے، او مالک ہے صحیح مملوک ہے. محمد ساجد ہے خدا مسجود ہے، محمد عابد ہے خدا معبود ہے، محمد حامد ہے خدا محبود ہے، محمد طالب ہے خدا مطلوب ہے، محمد قاصد ہے خدا مقصود ہے، محمد سائر ہے خدا مسعود ہے، محمد عاشق ہے خدا معشوق ہے، خدا محب ہے محمد محبوب. نعرہ تکبیر. میرے محترم ساتھیوں، کہ کون ہے مصطفیٰ؟ سارے درود شریف پڑھ لے. میں اپنے عزیز دے حکم دی تعمیل کی تھی، میں آپ زیر علاج ہوں، بیمار ہوں. تقریر تو میرے عزیز مولانا غلام فرید جیسے جوان اٹھے گھٹے کر سکتے، اللہ دی رحمت ہوئے سے. اللہ تو میرے محترم، کون ہے مصطفیٰ؟ اپنے نبی دی پہچان کر لو. سونا اٹھ دے نظر دے، باں دے نظر دے، کھان دے نظر دے، پی دے نظر دے، پینے دے نظر دے. کون ہے مصطفیٰ؟ سونا کمڑی پیدا نظر دے، کمری لہا کے حاتم تیدی تھی تے سر تے رکھوے دا رہنے. کون ہے مصطفیٰ؟ او دیکھ لو علی کو مونچھا تے بلہیدہ نظر دے،
کعبے دے بت توڑویندا نظر دے، مشرکین مکہ کو چیلنج کریندا نظر دے، خدا دے گھر دی صفائی کرویندا نظر دے۔ کہ کون ہے مصطفیٰ؟ ہجرت دی رات صدیق دے دروازے تے ویندا نظر دے، صدیق دے ہاتھ پکڑ کے نال یار کو گھن کے ویندا نظر دے۔ او دیکھ لو صدیق دے کاندھے تے چڑھ کے اللہ یار غار نال رل کے ہجرت دا سفر کریندا نظر دے۔ او دیکھ لو غار دے اندر صدیق دی گود سونا سوت لگیندا نظر دے۔ جبرائیل جنت دی سرٹیفکیٹ گھن کے آنکھوں لوہاں کو تسلیاں دیندا دیویندا نظر دے۔ یہ کون ہے مصطفیٰ؟ اللہ دی قسم سواریاں صدیق دی سواریاں تے صدیق دے گھر دے ڈاچیاں تے سوار تھی کے ہجرت دا سفر کریندا نظر دے۔ آنکھوں مکہ چھڑیندا نظر دے، مدینے دے سونا آنکھوں چویندا نظر دے، ام معبد بوڑھیا دی جھوپڑی تے سواری رکیندا نظر دے، صدیق سونا پانی طلب کریندا نظر دے، سائیں اپنی نگاہ نبوت رحمت والی نگاہ سانج بکری تے سٹیندا نظر دے، صدیق کو اشارہ فرمیدا نظر دے، سونا ڈاچی تو لے کے آنکھوں بکری دے قریب جا کے ہاتھ پھریندا نظر دے، صدیق سارے برتن کٹھے کریندا نظر دے، آنکھوں سونا انہیں دیکھو دودھ نکلیندا نظر دے، سارے برتن بھرویندا نظر دے، آنکھوں آخری پاندے صدیق کو پیویندا نظر دے۔ یہ کون ہے مصطفیٰ؟ آؤ اللہ میراج دی رات امیانی دے گھر بھی سونا سوت لگیندا نظر دے۔ آنکھوں سونا نیندر آنکھوں چا جڑا نیندر کریندا پے یہ خدا نہیں، آنکھوں مصطفیٰ ہے، جڑا ستا پے آنکھوں خدا نہیں مصطفیٰ ہے۔ آنکھوں چا جڑا پھپھی دے گھر ستا پے آنکھوں اے مصطفیٰ ہے خدا، آنکھوں خدا پھپھیاں تو، خدا گھر تو، خدا بسترے تو، خدا نیندر تو، سمجھے دے ہو نا مسئلہ۔ جبرائیل جنت دی براق تمہیں 70,000 فرشتے دے کم و بیش فرشتے دے دروازے تے رکیندا نظر دے، نورانی پر جوڑ کے سوراخ جو ویندا نظر دے، سائیں دے تلیاں تے مسلے دا نظر دے، اکو سائیں کو جگیندا نظر دے، جگا کے سونے کو وضو کرویندا نظر دے، وضو کرا کے توجہ ہے دکانہ نفل پڑھویندا نظر دے، سونے دا ہاتھ پکڑ کے باہر آنے دا نظر دے، ایک نہیں دو نہیں 70,000 کم و پیش نوری فرشتہ کنو استقبال یا کرویندا نظر دے۔ جنت دی نوری براق تے آمنہ دے لال عبداللہ دے بیٹے کو اتنے چڑھیندا نظر دے، نور دے اتنے سائیں کو اکھو چڑھیندا نظر، اکھو نور دے اتنے سائیں کو سمجھو کر بسو جٹو آمنہ دے بچڑے کو نور دے اتنے جبرائیل چڑھیندا نظر دے، براق ہو نور براق ساری اکھو سراپا مجسمہ نورے، اکھو نا ذات نورے، نوری براق دے اتنے اکھو عبداللہ دے بیٹے کو جبرائیل چڑھیندا نظر دے، اکھو نا ہاں سب کام نہ کو چڑھیندا نظر دے، نوری فرشتہ کنو سونے دے اور رکاباں پکڑویندا نظر دے، ہم رکاب کرویندا نظر دے، اکھو نوری روڈ دے اتنے سائیں کو چلیندا نظر دے، او دیکھو گھن کے ویندا نظر دے، او دیکھو گھن کے ایک مقام دوسرا مقام تیسرا مقام چوتھے مقام تے سونے کو لیندا نظر دے، 1,00,000 پورا 1,24,000 کم و بیش بدیگر روایت 2,24,000 پیغمبر دا صفہ دے اندر آمنہ دلال کو جبرائیل لہدا نظر دے۔ نبی زندہ آئے ہوئے ہیں یا ہاں ہاں یہ مولوی شدائی مر گیا، معراج والی رات علی نتھس گیتی ہوئی، جو پیغمبر زندہ آئے کھڑے زندہ پیغمبر دا استقبال یا کران، مردے ایفا عہد نہیں کریں دے، جڑا مر ویندے اون دے واسطے ایفا عہد کرن ختم، بولو نیکی ختم جزا ختم، زندے کو ایفا عہد کرنا پوندے۔ اللہ فرمایا معلوم تھی خدا دی ہاں زندہ ہے مولوی دی ہاں زندہ نہیں، آکھو پیغمبر خدا دی ہاں آکھو راست تھے بیٹھے سن کئی اچو تھے بیٹھے رہو، کیا کرا آج ہو گئی یہ بات، یا تو آنکھوں مردہ ہے آنکھوں پھر ہی وجود دنا انسانیت نہیں میرے دوست، انسانیت نہ ہی ہوں روح دا ہے، وہ روح آ جڑا عبادت کھڑا کردا، روح نہ ہوئے تیرا ہاتھ عبادت نہیں کر سکتا، تیرا نک تے متھا عبادت نہیں کر سکتا، روح ہو سی تے نک متھا تے
دلیل سے مشاہدہ بن سن یہ جھک ویسن روح اکسی سبحان ربی العالی. پھر محترم جو مقام نبوت آ گئے 1,24,000 پیغمبر دیدار اکو سوٹے کو سواری تو لہندہ نظر دے ساریا کن مرحبا یا ابن صالح اکویدہ نظر دے سونا صفا سارے پیغمبران دا بڑے دا نظر دے. آمنہ دلال کو پکڑ کے مسلم دے کھڑے دا نظر دے. اکھنے آمنہ دلال کو عبداللہ دے بیٹے کو اما عائشہ تو صدیقہ دے سردار کو مسلم دے کھڑے دا نظر دے. اکو سونے کن دکان نفل پڑھوے دا نظر دے. اکھو مردہ دی امامت ہے یا زندہ دی زندہ کر رہی ہے یا مردہ بولو خواب ہے یا زندہ جسمانی حالت ہے یا روحانی مر کیوں نہیں پھر پھر خام خواہ جھگڑا پاتی ودے علماء دیوبند سید حسین احمد مدنی دی جماعت ہر ہوں مسئلے کو دنیا تے آندے جن دے اوتے خدا دی طرف ہوئی مہر تے مصطفیٰ دی طرف ہوئی مہر. تو میرے محترم ساتھیوں عرض بیٹھا کریں ہمیں دکان نفل پڑھا کے امام الانبیاء دا تاج سر تے رکھوا کے جنت دی نوری براق تے صحیح کو سوار کر کے امریکہ تھی کہ جبرائیل کھن کے او دیکھو ویندا نظر دے. ایک آسمان دوسرا تیسرا چوتھا پنجواں چھواں ستواں ستویں تے نوریاں دے کعبے وچ صحیح کو رہندا نظر دے. ایک نوری فرشتے کو اشارہ کریندا نظر دے ہی پہلو وچ اذان دیویندا نظر دے نوریاں دا صفہ جبرائیل بڑھیندا نظر دے. آمنہ دے لال کو اکھو مصلی تے کھڑا کے نوریاں دا امام بڑھیندا نظر دے. کہندا بولو کہندا جزاک زور دا کھو جا ذرا اللہ دی رحمت ہونے. آمنہ دا لال اج کہندا امام ہے سارے بولو جو سارے بولو ستویں آسمان تے بہت اچھا تو ایمان ہے دکانہ نفل نوریا کو پڑھائیس حضرت پڑھائیس جزاکم اللہ زور دا کو میں دو رہی ہوں جزاکم اللہ. نوریا دا امام حسین دا نانا نوریا دا امام فاطمہ الزہرا دا ابا نوریا دا امام دکانہ نفل پڑھے دا نظر دے پڑھا کے سارا کن الوداعی کرے دا نظر دے. جبرائیل جنتی برات کا سوار کر کے ہم رکاب تھی کہ گھن کے ہو دیکھو ویدا نظر دے. ایک مقام دوسرا تیسرا چوتھا پنجواں چھواں سدرۃ المنتہا تے جا کے جبرائیل جنتی براق روکیندا نظر دے. سائیں ڈٹھے جبرائیل اور جبرائیل ڈٹھے سائیں ول حال دے پیارا کیوں جلتی اتنی تیز اتنا جلتی رک جائے گال کیا ہے. جبرائیل عرض کر دے سونا سدرۃ المنتہا دا مقام ہے یہ وہ مقام ہے جتھا میری بھی انتہا اسرائیل دی بھی انتہا اسرافیل دی بھی انتہا میکائیل دی بھی انتہا اسرائیل دی بھی انتہا تنکفیل دی بھی انتہا یکتفیل دی بھی انتہا جتھا خدا دی خدائی دی انتہا ہے. پیارے ناراض نہ تھی وہ ہن ہی مقام تو آپ دی بشریت انسانیت نبوت عظمت شان دی ابتدا ہے. اپنے نبی دی پہچان کر لو ملکو خانو قریشیو پیرو جٹو چل اے نہ سارا دامن پکڑانے کہیں عالم ساری صحیح رہنمائی نہیں کی تھی. اصل حضرت خواجہ غلام حسن سواگ دا دامن پکڑا اصل مرشد ہو جوان جے 960 کافر کو کلمہ پڑھایا جے ساری زندگی علماء دیوبند کی خدمت کی تھی. سائیں دے لنگرت سائیں دے جنی دفترت سائیں دی دربارت اگر آندھا فتوہ تو سید حسین احمد مدنی آندھا جنی زندگی ساری زندگی عرصاتے علماء دیوبند واس کر دیا. حافظ اللہ وسایا 4 سے 5 گھنٹے رات کو تقریرہ کرنا. میرے بزرگ نے حضرت دیا کہ ساری زندگی قرآن دا ختم سنا ہے ہی واسطے سا بات سچ سن کہہ دے خوش کرن واسطے گول مول بات سارے پاس نہیں. اللہ دے رسول دی پہچان دے چند الفاظ آپ کی تمی جبرائیل حال نے سنا ایک وال دے برابر اتھوں وینا پر سڑ دن کیا سڑ دن بولو تو صحیح سر تو پیرا تے ہی جلدا اسرائیل تو سنا میکائیل تو سان مہربانی سائیں سر تو پیرا تے ہی چلتے آئے. میرے محترم
تھل والو سید ہی کا بات ہے یاد رکھا دے ہن نوری تا اگوں تے ون نہیں سکدا او میرے تا سارا چل دے جے نبی ہی بقال تہاڈے نور ذاتن توجہ ہن نور تا کیا ون نہیں سکدا نبی کو کیا بنے سو جو کچھ کھنوے سو سوچ سوچ وہ گالہ اصل تو سمجھی نہیں بھی بات ہوں جے نبی ذات وچ نور ہے اصا نوری دی اولاد ہے ناراض نہیں میں سارے جناب نہ کرنا مسئلہ سمجھ کے اصا جو آل رسول ہیں سارے نانے دا نانا نانا محمد رسول اللہ دادے دا دادا دادا علی شیر خدا ٹھیک ہے یا نہ بولو کہ نہیں غلط بتا دا تے ایسا کو جو نور ذاتن بنائی ذات نور تو بن نہیں سکتا ہوں سدرت المنتہا دے اگے ہوں جے نبی نور ذاتن بقال تسا جٹا دے تے تہاڈے رہنما دے جنہ چوڑے ہمارے ہوئن تے تہا کو جدا کیتا ہے تو علماء دیوبند کن نفرت دی وئی ہوئی نے ہن او کو آکھ اگو تے نبی کو بنا کیا بنے سے تے کیا کیویں کینوے سے میرا تے تھی نہیں میرا تک تے جی جلدی کرو نبی کو بڑھاؤ اگو تے گھن جڑو بہت اچھا کول کیسے ہے بھائی نور تے رکیا کھڑے ہن ونجے تے کون ونجے بولو ہائے وے میرے اللہ مہینہ تھا کوئی اجازت بولو غلوی سید تھا کوئی اجازت تھی ویسے کتھا سروے سو حاضر تھی سا ہن نبی کو جڑی شے بڑھاؤ جی تسا کرنی بنتا تو آؤ میں ہی ور رجوع کرتا کرا چا بولو کرا چا منے سو ہی کو کیا ہے کتنے سپارے تھوڑا سارے تے اعتماد ہے یا اتھے تے سارے تے ہاتھ کھڑا کرو نعرہ تکبیر آج تک تے ختم نبوت صحابہ دیوبند پاکستان نعرہ تکبیر ماشاءاللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير سبحان پاک ہے وہ ذات آنکھوں چاہ تمام عیبوں سے تمام شریکوں سے سبحان سمر تو پاک ندر تو پاک اللہ لا
إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم. وہ کون ذات جڑی ذات اعلان پئی فرمیندی ہے سبحان آکھو ہمیشہ زندہ آکھو ہمیشہ زندہ او ایسا زندہ ہی وے جے کو ندر آندی بھی نہیں آکھو کڈائیں جتنے وڈے کم کرے تے کراوے آکھو اونگ پکڑیں دی نہیں آکھو چا اونگ آکھو تاں جے کو نیندر نہیں آندی جے کو اونکھ بھی نہیں پکڑیں دی جڑا بستر کنوں بھی پاک چار دیواری کھرا کنوں بھی پاک جڑا اعلان فرمائی بیٹھی اللہ احد او لوگو میں اکیلا ہاں اکیلے ہو وچ نرادھارا ذات ہاں اللہ الصمد میں پاک ذات ہاں بے نیاز تے بے پرواہ ذات ہاں اپنی پاکیزگی دی اندر بے پرواہ تے بے نیاز بے پرواہی تے بے نیازی وچ پاکیزگی وچ وی نرادھارا ذات ہاں میری پاکیزگی دی دلیل لم یلد ولم یولد نہ کہے میں کجے نہ میں کہیں دے وچوں جنہ اکو نہ میں کہیں دے وچوں نہ کوئی میرے وچوں ہائے ہائے جڑے آدھے کھڑے وقالت الیہود عزیر ابن اللہ اے کھڑے آدھے وقالت النصارى المسیح ابن اللہ اے کھڑے آدھے نحن ابناء اللہ اے کھڑے آدھے انا من نور اللہ فرمائے کو جواب اللہ احد آنکھو چاہ سارے آکسو اللہ احد اللہ الصمد مانا بھی یاد کرو اللہ احد اللہ ایک ہے آکھو اللہ ایک ہے ایک ہونے چ نرادھارا ذات آکھو زور دا آکھو نرادھارا جرا ناک سی مردے ویلے کلمہ نہ پڑھ سکسی ہوئے کملیا زور داک اللہ ایک ہے اکو ایک ہونے چ نرادھارا ذات ہے اللہ الصمد اکو اللہ پاک ذات ہے بے نیاز ہے بے پرواہ ہے کہیں دے چھوٹے بچے ہون تے پتر سنبھالے تا بے نیاز کہیں دے پترا کو گود چ کڈ گئے پھر آواں دے ہتھوں پڑا کے خوہ وچ لٹکا چھوڑے تے تماچے چہرے تے مراوے تے آکھو بے نیاز کہیں دے بچے پلے پلے یالا کو حکم دے وے چھری ہاتھ دیوا کے میدان چ لٹوا کے گوڑا سینے تے رکھوا کے ایویں کہاوے جویں بکری کو کہندی آکھو بے نیاز کہیں دے بچڑے ہتھاں وچ کھڑے ہوئے تیر مرا کے میداناں وچ ایک نہیں تے کئی پتر کھن کنے تے آکھو بے نیاز آنکھو چا بے نیاز اللہ الصمد آنکھو چا بے نیاز سارے چاکو اللہ بے نیاز دنیا دے سرداروں کنائے پیغمبرہ کو بکریاں دی طرح جی یا علیہ الصلوۃ والتسلیم کو بکری دی طرح ذبح چا کراوے تے بے نیاز کو کہیں یار کو آرے دے تلے چرا چھوڑے تے بے نیاز کہے پیغمبر سونے پیغمبر کو آج نال پیار بیٹھا کرے دے یہ گناہ بڑائس حکم مچھلیاں دی پیڑ تے مچھلی کو سمندر دے پیڑ تے سمندر تے مچھلی کو رات دی پیڑ چا رکھے تے کو بے نیاز آکھو چلا اللہ الصمد آکھو جن نال پیار کریں دے جن واسطے محب سرویس تے کس محبوباں جن واسطے دنیا دی مومنہ کو اطلاع دیتی ہے دنیا دی پرہیزگارہ کو اطلاع دیتی ہے دنیا دے کلمہ پڑھن والے محبوب دی امت کو اطلاع دیتی ہے کہ ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم
اکو ہوں محبوب کبریا کو دیکھتے وادے جو پتھر مرواوے اکو چہرہ بھی خون نال آلودہ سارے کپڑے بھی خون نال آلودہ دیکھتی وادی خون نال رنگین کرا چھوڑے تھی اکو بے نیا اکو جب بے نیاز سیندے دندان مبارک شہید کروائے اکو اپنی بے نیاز مست بیٹھے اکو نا ایٹ کانٹے پیچھے بھی نو تو پتھر یار کھانے کرن اکو اپنی بے نیاز مست بیٹھے ہدا نہ ہی اللہ الصمد اکو بے نیاز پاک ذات بے پرواہ ذات اپنی پاکیز کی وچ نرادھارا ذات ہندی پاکیز کی دی دلیل لم یلد اے بھی جھوٹے ولم یولد او بھی جھوٹے چار کونا دے جڑے قوم دعویٰ کی کھڑی ہے وقالت الیہود عزیر ابن اللہ اللہ فرمائے لم یلد ولم یولد او میرے غریب بندیا یہ کو جواب دے منہ تے مارس وہ تو بھی جھوٹا میرا رب وہ ہے جڑا کہے کو نجائز نہ کہیں دے وچوں جمے نہ کوئی دا پتر ہے نہ کوئی دا پتر ہے نہ کہیں دا اے پتر نہ کوئی ہندا پتر نہ کہیں دا اے ابا نہ کوئی ہوندا ابا اکو لم یلد ولم یولد نہ کسی نے سائیں کو جنم دیتے نہ رب نے کسی کو جنم دیتے اے کون ہی وے ولم یکن لہ کفوا احد سچے بولو تو ہاں تھرے یا سڑے ہیں میرے محترم ساتھیو اللہ ہوندا دعویٰ ہی وے کہ میں ہر جگہ موجود ہاں ہوندا دعویٰ ہے جڑا زندہ ہے جے کو نیندر بھی نہیں آندی جے کو اونگ بھی نہیں پکڑیں دی ہوندا دعویٰ ہی وے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ سارے آخسو سبحان اللہ جڑے دل نال آخسو تھوڑا ایک ایک درخت جنت خدا لا چھوڑے سی اتنا بڑا ہو سی جو کئی عرصہ جو گھوڑا دوڑتا رہے اندے سائے کو حاصل نہ کر ولا چاکھو آپ اپنی محبت سبحان اللہ جو اللہ کریم فرشتہ دے حلقے وچ خوش بیٹھے تھی نے دیکھو زمین تے میرے بندے ہوں زبان نال تیری زبان میں اپنی پاکیزگی واسطے بڑھائیے آج میری پاکیزگی بیان بیٹھے کرے دن آدھے بیٹھے پاک ہے اللہ تیری ذات سبحان اللہ آنکھو جا کتنا پیارا لفظ ہے بھائی سید الکونین رحمت دو عالم جنن اپنی حدیث دا اختتام فرمائے جڑی کتاب دا دیکھو اتھائیں ایہو لفظ پاکیزگی دا آویں دے آخری لفظ اسی ہے کھڑے ہون تو اس واسطے میرے محترم ساتھیوں اللہ کریم دا دعویٰ سچا یا جھوٹا خدا دعویٰ کہ بندہ میں ہر جگہ موجود جتھا تو تھئی میں بھی قریب ہوں تیرے نیڑے وسطا سچ یا جھوٹ آنی فإنی قریب جتھا میں تیرے قریب ہاں اتھائی خدا دا دعویٰ لا تدرکہ الابصار فهو يدرك الأبصار وهو اللطيف الخبير تہاڈا قرآن نال آون ہے چساندی پئی ہے یا ڈوڑا سناواں بولو تو پتہ کونی تھوڑی ساری ملاقات نویں تھئی ہے
ہی سید کو گھٹی دیتی ہے والدہ قرآن دی. جی ہاں میں کہ قرآن تو سن سو باقی میرے کو لغویات کو نہیں. جی ہاں جی دل لگے تو قرآن سن. جی ہاں جن نہ لگ سکی تو ہنے نال اٹھی ون وچوں نہ اٹھاندے سن. اللہ اللہ فرمائے میں بندہ اتھاں دیکھدا جتھاں کوئی دیکھ سکدا نہیں. یہ اللہ دا دعویٰ. خدا اپنے دعوے سچا ہے. پہلے ہاتھ کھڑے کرو فرشتے لکھ گنن. اللہ میاں اپنے فرشتوں کو حکم دے جلدی کرن. اللہ فرمائے میں حکم دیواں نہ دیواں اے جمن تے بلائے می واسطے لکھی بیٹھن. اللہ اے سارے تیرے بندے ہادے بیٹھن تیرا دعویٰ سچا. جزا ایسے خدا دعویٰ کائی میں دوبارہ سنو لا تدرکہ الابصار وَهُوَ يُدْرِكُ الْأَبْصَارَ وَهُوَ اللَّطِيفُ الْخَبِيرُ. بندہ میں تے کو اتھا دیتا جتھا اج تائی کوئی تے کو دیکھ بھی نہ سک. اکو جتھا نہ نبی دی نگاہ نہ ولی دی نگاہ نہ تیری سائنس پہنچے نہ تیرے آلے پہنچن نہ جبرائیل دیکھ سکتے نہ میکائیل. اتھا میں دیکھدا بیا کوئی نہیں دیکھ سکدا. جتھا میں تے کو دیکھدا اتھا ہی میں تیرے قریب بھی ہاں. دعویٰ سچا. جتھا میں تے کو دیکھدا اتھا ہی میں تیری سندا بھی ہاں. جتھا میں تے کو دیکھدا تیرے قریب ہاں اتھا ہی تیری حفاظت بھی. آکھو سچے تے جتھا میں تیرے قریب تے کو دیکھدا بھی ہاں اتھا ہی میں خدا تے کو بکھے کو کھویندا بھی. امام راضی رحمت اللہ تعالی فرمیندن پہاڑاں وچ گیا کونا پہاڑ دے وچ نٹھے می اُتے چڑھ کے روٹاں دے ٹکڑے پین تازے ترین روٹاں پین ارد گرد نٹھے می پہاڑی پہاڑن. اللہ میاں کیا راز ہے روٹا اتھا کے آن رکھے. سچے دا کھڑا تھوڑی دیر گزری بیٹے لیدا دے کلا کے روٹا دے اتے بیٹھے. ایک روٹی کوے چاہتی آئی منہ وچ اڑ پے. میرے دماغ فکر پیدا تھئیے کہ رازیا یہ جڑا اتھو روٹی چاہ کے ویندا پے کوئی راز ضرور ہی ہیندا پیچھا کر. ادے جتی لہائی می پچھو ٹر پیا دوڑ. کوا بھی چلتا پے میں بھی ایک دو پہاڑ گزرے جتھے می ایک پہاڑ دے پہلو وچ لائے قریب تھی گیا دیکھدا کھڑا پہاڑ دے دامن وچ شاید ایک جوان ہے جڑا ایویں سیدھا ستا پے. میں دور کھڑا کواہو دے سینے تے بیٹھے اپنی چج نال روٹی تروڑ تروڑ تے ہوں یار دے منہ وچ دیندا پے. جڑے روٹی کھوا دتی اس میں اکھی نال دیکھدا کھڑا ولا اپنی چجہ دے منہ تے پھیر چھوڑی. ولا میرے دل و دماغ وچ فکر پیدا تھا کہ راضیا خیر کو نہیں بھی اج چل خدا دی قدرت دا مشاہدہ کر کے اے جڑا ہندے منہ تے چونج پیا پھرے دے یا تا مفلوج جوان یا ہندے ہاتھ پیر کو نہیں. آدھے جڑے کھوا کی تیس چپ کر کے اڑ گئے. میں قریب تھی گیا دیدا جوان کو جنے پیر بھی کونی ہاتھ بھی کونی تندرستی اتانا ستا پہ اٹھائی میں آکھے اللہ سچ فرمائی کہ وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها فیعلم مستقرها ومستودعها كل
کتاب مبین. بے نیاز تیرا دعویٰ سچا. جس جاندار کو دنیا تے کھیلنا ہے دی ذمہ روزی دی چاہیے. واقعی اکھے نال مشاہدہ کروائی جو تو روزی دے سکتے تے کھوا بھی سکتے اکو پلا بھی سکتے. پھر دوسرا نمبر دنیا دے سرداروں جتھاں کوئی جڑے حال وچ ہوے او آدے میں تھوڑے قریب بھی ہاں تو کو دہدا بھی ہاں تاری سندا بھی ہاں تاری حفاظت بھی کرے نا. بھوکے ہوے تے تو کو میں پلے ساں ننگے ہوے تے تو کے کپڑے میں دے ساں جے تساں پیاسے ہوے تے پانی بھی میں پلے ساں. آکو سچ آکو نہ سچ ایہو تا من ہے ہی دا لا الہ. بس سید الکونین رحمت دو عالم فرمائے 3 سال متواتر تو صحیح فرمائے لا الہ کوئی نہیں الہ. آنکھو جا کوئی نہیں الہ کوئی نہیں معبود کوئی نہیں عبادت دے لائق. ملکو خانو پکا گھنو سید دی زبانی دو جملے لا الہ کوئی نہیں عبادت دے لائق. خیال کرے متا عبادت سجدے کو سمجھے. سجدے دا نا عبادت نہیں ہوئی رکوع دا نا عبادت نہیں ہوئی. جنگلاں وچ کھڑے جڑے ویلے بھوک لگی کوئی شے قریب نہیں روٹی ہوں کن منگن عبادت. جنگلاں وچ میں پانی دا ذرہ کو نہیں ہوئی شدت دی گرمی ہے ہوٹ تے زبان خشک تھی گئی ہے ایک قدم نہ ٹر سکدا ہوں رب کن جنگلاں وچ پانی منگن عبادت. یہ سید الکونین دی واز ہوئی سید الکونین دی تبلیغ ہوئی جتھاں نبی پتھر کھڑے کھانن سائیں فرمایا لا الہ. جد جنگلاں وچ تیرے سر تے مصیبت آ گئی ہو رب کنو مدد منگن بول زور دا بولے سے. یہ مار صاحب کیوں اٹھے ویندن یہ مہر صاحب کی اٹھے ویندن خیر ہے بجڑا. اچھا واللہ جڑے ایویں ویسو بغیر عذر دے میں کو پسینہ آئے بیٹھے پر تواڈی ساری خیر کوئی ہاں تواڈا کنڈ ڈیون پیچھے ہی کو ہو سی انہیں دیکھو کیا چاہیے بیٹھا بولو تو صحیح. ہاں نبی پتھر کھا دن تو ایویں مفتی نہ سن سکتا نبی دفعہ آواز تھوڑے جہاں آواز سنائی وجہ نبی دا پہچان کرے وجہ نا خدا دی صحیح ڈاڑی تو کتنے وجہ پہ بچڑا. اچھا میرا بچڑا روس کے نوے سو سلح نال بھی جیسا. میرے محترم ساتھیو عرض بیٹا کرے نا ہمیں صحیح فرمائے جنگلاں وچ کھڑے وے مصیبت دی طوفان آ پہنچے بادل ترٹ پین پہاڑ ترٹ پین ہوں رب کنو مدد منگن. آخو زور دا آخو ہوں رب کن مدد منگن کر سکدے یا نہ مدد کر سکدے یا نہ. او بھولے لوگوں سنو ہوں دعویٰ سنائی وجہ پہلے دعویٰ سنائی وجہ تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدير. خدا دعوی کہ روئے زمین جا سلطنت میرے قبضے قدرت جو کچھ روئے زمین دی سلطنت وچ انہاں ہر شے تے قادر میں آ. ہن دعوی سچے اکو ہر شے تے قادر ہے کہ کونا بولے دے کیوں نہ ہو بولو چاہ قادر ہے زور دا بولو ہائے ہائے. امام راضی دوجا واقعہ دسائی وننا فرمیندن میں دریا دے کنارے تے کھڑا ہے بڑا اچھا آدمی بڑی تحقیق کرے دے ادے میں دروازے تے کھڑا دریا دے کنارے تے کھڑا دیکھتا
دریا دے وچ ایک بہت بڑی میری طرف بہت بڑی مینڈک ہی بھی تیر دی پئیے جلدی نال میں نکالا دیکھتا کھڑا کنارے تے آئیے ٹپ مرے دی اتھاں جتے دے قریب گئیے ہوندے وچوں میں دیکھدا تے ایک شے ہے جڑے اُتے چاہ کے واپس آندا پے مینڈک میں قریب تھیا ڈٹھے وی کڑ تے پچھو وڈا سارا بلھا کے ولا تھرک دتے دریا وچ ولا تیر دی پیے پیچھے تے میں کشتی والے ملاک کو آکھے جتنے پیسے کھن جلدی کر ہی مینڈک دے نال نال چل میں دیکھنا چاہواں اے جو آئیے خالی وچھو کو چاہ کے ولا وچھو تے پئی ویندی ہے کوئی راز ضرور ہے توجہ اپنے رب کی پہچان تک کرو نا خدا دے بندو کشتی تے میں بھی سوار ہاں اور کشتی والے نے بڑی تیزی نال چلے نال پہ چلتے ہیں مینڈک بھی کنارے پر لیتے تے میں بھی تے کشتی تو دھڑک دیتے می لہ گیا مینڈک بھی دوڑدا پہ ٹپ مریندا پہ چلدا پہ او اتنا درخت اتنا دور ول کے جتھے می ایک درخت چھوٹا جیا ہوندے پہلو دے وچ جوان ستا پہ دیکھدا تے ہوندے سینے دے اوتے مشکی نہ گے جڑا اتنی چھجلی کٹھی تے جب کٹ کے تے انتظار بیٹا کریندے ایٹو جوان سچے دے عالم وچ اے حرکت چاوے تے ناگ انتظار کیتی بیٹھے میں دیکھدا دور کھڑ کے ول کے ہوں مینڈک نے بچھو کو دے قریب کر کے چھوڑے بچھو جلدی نال چڑھ کے ہوں دے سر تے چار ڈنگ مارن وڈا سانپ بے ہوش تھی کے ہیٹ وڈا تڑپ دے اور بچھو بھی گم تھی گئے جٹھے می تے مینڈک بھی گم تھی گئے بندہ اٹھی کیا دا کرے الحمدللہ نعرہ تکبیر میں لوگوں خدا دا دعویٰ سچے یا جھوٹے بولو پیغمبر ہی میں تے نہیں آکی بیٹھا فاللہ خیر حافظا پیغمبر ہی میں تے نہیں آکا پتر دی حق ابھی فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین خدا ہی میں تے دعویٰ نہیں فرمایا کہ وہو علی کل شیء قدیر سید الکونین رحمت العالم نے واضح میں سے نہیں فرما کہ لا الہ اے توجہ صحیح فرمائے جنگلاں وچ ہیوے تاری مدد کون کرے سی ہوں کن مدد منگن ہوں کو سڈن ہوں تو منہ دیکھن بھی ہوں دے در تے ہاتھ اٹھاون بھی ہوں تو نگاہ دا دیکھن بھی آکو دل وچ ہوں دے نال گل کرن بھی سر سٹ کے ہوں دے در تے بہان بھی آکھو چا خدا دے گھر وچ چپ کر کے بہان بھی آکو خدا دے گھر چ لیٹ ونجن بھی خدا دے گھر وچ بات کرن بھی ذکر اذکار کرن بھی سمھن بھی اللہ دے گھر جو ستا پے وہ آدھے کہے ملک دی کوٹھی نہیں میرے گھر ہی ستا پے تھکا ہے نیندر پیا کریں دے فرشتے ہوئے نیندر کرے تو صحیح دی نیندر بھی عبادت چلی کون خدا ہے جدا دعوی لیس کمثلہ شیء توجہ کر حق ہی میں سے کان بھی اتنے وڈے ہی نس کہ ہر جات یہ ساری سن دے اکھ اتنی وڈی رکھتی لا محدود جتھا کہے خدائی دی اکو کہے خدا دی خدائی وچوں کہے دی نگاہ پہنچدی بھی نہیں نہ جنہ دی نہ فرشتہ دی نہ حیواناں دی نہ انساناں دی نہ پیغمبراں دی اکو کہے دی نگاہ نہیں پہنچ سکتی جتھا خدا دی نگاہ پہنچ دی معلوم تھی دے اون دی نگاہ بھی لا محدود ہے اون دے کنا دا سما بھی لا محدود اکو چاہے اکو چا آخی جلو ہوں دی طاقت بھی لا محدود ہے تے جتھا گرفت کرے ہوں دی گرفت بھی لا محدود ہے آکھو چا حفاظت بھی لا محدود آکھو چا مدد بھی لا محدود آکھو چا ہوں دی ذات بھی آکھو نہ ہوں دا علم بھی آکھو او کون ذات ہے لیس کمثلہ شیء لیس کمثلہ شیء وہو السمیع البصیر وہ
بے مثل تے بے مثال ذات ہی وے وحدت الوجود ذات ہی وے اکو وجود کن پاک ذات ہی وے متا خدا کو نور بناؤ تے نبی کو نور دے وچوں ٹکڑا کٹو وے گالیو ایمان دے کھڑسو اکو نور گر ہے نور ساز ہے نور کو اپنی تخلیق تکھن کی آ سکتے مگر نور دا خالق دے اکو خود ذات نور نہیں اکو وحدت الوجود ذات ہے لیس کمثلہ شیء وہو السمیع البصیر اکو بے مثل تے بے مثال ذات ہے توجہ ہے بولو کونی توجہ ول کے لڑواز سن سے ول واد ہی نہ سن سے کرے جو جیسا سید ہاں توجہ کر بھائی اللہ کیا عرض کی تھی خدا بے مثل تے بے مثال آنکھو زور داکھو ہے تو ایمان مولویا دے آنکھس ہاتھس منہس اکو حق ہوندا دعویٰ سچا اکو ہوندا دعویٰ سچا جویں جو او ذات بے مثل تے بے مثال ہوندے ہاتھ بھی بے مثل تے ہوندی اکھ بھی بے مثل تے ہوندے کن بھی بے مثل تے ہوندی زبان بھی بے مثل تے ہوندی گرفت بھی بے مثل تے ہوندی حفاظت بھی بے مثل تے بے مثال رہا سید الکونین رہا سید الکونین توجہ ہے جڑا بے مثل بے مثال اتھا بھی موجود اتھ بھی ہیٹھ بھی اتے بھی ظاہر بھی باطن بھی ان اللہ بکل شیء محیط اکو ہر شے تے محیط اکو چا ہر شے تے هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم ایک کہندا خاصا کھو رب دا خاصا ایک کہندا عہدہ کھو رب دا اکو اتھا بھی موجود اکو چا مچھلی دے پیٹ چی موجود اکو چا آخو چا کوئی حرج کو نہیں تے وہ اگ وچ بھی موجود آخو چا ہے قلنا یا نار